الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطابه ورفع درجة العالمين بمعاني كتابه وخص المستنبتين منهم بمزيد الإصابة وثوابه والذي في السماء عرشه وفي الأرض سلطانه وفي البحر سبيله وفي الجنة رحمته وفي النار عذابه والصلاة على سيدنا ومولانا محمد خير الورى وعلى آله وأصحابه المتأدبين بالتقوى والسلام على الإمام الأعظم أبي حنيفة وأحبابه الذين اتبعوا رسول المرتضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام اللہ رب العزت جناب آپ نے اس محفل پاک کا انعقاد کیتا انہوں نے مال جان عزت آبرو دی حفاظت فرمائے اور تسی سارے تو میں حاضر اللہ رب العزت ساڈا حاضر ہونا قبول و منظور فرمائے اور حضور علیہ السلام دے فیض دی خیرات سانو نصیب فرمائے حضور علیہ السلام دے عشق دی روشنی نال ساڈے قلوب و اذہان منور فرمائے اور اس دنیا دے اندر کام بھی اگر کوئی شے آ سکتی ہے تو حضور دی محبت ہے حضور دا پیار ہے حضور نال وفا ہے اگر کسی بندے کو حضور دی وفا نہیں حضور دی محبت نہیں حضور دا پیار نہیں لکھاں عبادتاں لکھاں ریاضتاں کرتا رہے وہ سب بیکار ہے سب رائے گاں ہے اگر دل وچ حضور دی وفا ہے حضور دی محبت ہے رب قرآن وچ فرماندا ہے لیس علی الضعفاء ولا علی المرضى ولا علی الذین لا یجدون ما ينفقون حرج فرمایا کوئی عمل جو کوتاہی ہوگی رب معاف کر دے گا لیکن شرط ہے کہ اذا نصحوا للہ ورسولہ اگر اللہ تے دے رسول نال مخلص ہویا تے معافی ہوئے گی ورنہ معافی کو نہیں ہوگی اس واسطے سانو ایک چیز دی ضرورت ہے اور وہ اللہ رب العزت دے محبوب نال وفا ہے دین دے نال اخلاص ہے دین دے نال محبت دین دے نال پیار اللہ رب العزت تو دعا منگنی چاہیے جدوں پیر صاحب کو اسی حاضر ہوندے ہیں نا دعا کران واسطے جنہاں دے ہاتھ تے بیعت ہوندی ہیں تے اوتھے جا کے اسی کاروبار واسطے دعاواں کرواندے ہیں اولاداں واسطے دعاواں کرواندے ہیں لیکن سانو ایک دعا بھول جاندی ہے کہ اسی اپنے ایمان واسطے دعا کروا رہی ہے وہ اسی یاد نہیں رکھتے کہ اسی پیر صاحب کو بیٹھے ہیں تے پیر صاحب نو آکھیے پیر صاحب میرے ایمان واسطے دعا کرو رب میرے ایمان نو بھی سلامت رکھے میری نسلہ دے ایمان نو بھی سلامت رکھے ایک مصنف سی تے اس کتاب لکھی تے اپنے پیر صاحب کو گیا تے اس جا کے کہ جناب دعا فرماؤ کہ میری کتاب نو رب عروج عطا فرمائے انہاں فرمایا تیری کتاب واسطے دعا منگا یا تیرے ایمان واسطے منگا میں کہ قبلہ میں مولوی ہاں تواڈے ہتھاں چوں نکلیاں پڑھیا لکھیا بندہ مینوں کی ہونا ہے تسی کتاب واسطے دعا فرماؤ دی کتاب نو بڑا عروج لبا لیکن وہ بندہ مرتد ہو کے مریا اس واسطے اپنے ایمان دی دعا منگنی چاہیے اسی کتھے کھلوتے ہیں کس پٹری تے چل رہے ہیں کس رستے تے چل رہے ہیں کس راہ نو منتخب کیتا ہے اکھاں کھول کے ویکھنا پے گا سانو کہ اسی کھڑے کتھے ہیں اسی اپنے آپ نو کہتے رہے ہیں کہ اسی ٹھیک ہاں وفادار ہاں مسلمان ہاں حضور دا کلمہ پڑھ کے بیٹھے ہیں لیکن کیا اسی او وفا دے تقاضیاں تے پورا اتر رہے ہیں کیا اسی کلمہ پڑھن دا حق ادا کر رہے ہیں کیا اسی اپنی مال اپنی جائیداد اپنے تمام دنیا داری دے اسباب تو ود کے اللہ دے محبوب نال پیار کرنے ہیں قطن اگر اسی اپنے چار چفیرے نظر پائیے نہ تے کچھ بھی نہیں ہے کچھ بھی نہیں نہ حضور دی محبت نہ حضور دی وفا نہ دین دی لگن اگر کسے نو بھی ویکھ لیا جائے نا وہ اپنے جائیداد نال پیار کرے گا اپنے مال نال پیار کرے گا اپنی اولاد نال پیار کرے گا اپنی جان نال پیار کرے گا لیکن دین دی گل آئے گی تو آکھے گا میں جناب دل وچ تے برا جاننا لیکن کی کریے کر کچھ نہیں سکتے دل وچ برا جاننے والا معاملہ نا سامنے گناہ ہو رہا ہوئے تے گل چنگی لگدی کہ چلو اس گناہ ہو رہا سی
ਬੰਦਾ ਇਸ ਕੰਡੀਸ਼ਨ ਵਿੱਚ ਨਹੀਂ ਸੀ, ਇਸ ਕਾਬਿਲ ਨਹੀਂ ਸੀ ਕਿ ਹੱਥ ਨਾਲ ਢੱਕ ਸਕਦਾ। ਗੁਨਾਹ ਹੋ ਰਿਹਾ ਸੀ, ਵੇਖ ਰਿਹਾ ਸੀ, ਇਸ ਕਾਬਿਲ ਨਹੀਂ ਸੀ ਕਿ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਢੱਕ ਸਕਦਾ। ਉਹ ਇਸ ਕਾਬਿਲ ਸੀ ਕਿ ਆਪਣੇ ਦਿਲ ਵਿੱਚ ਬੁਰਾ ਜਾਣ ਲੈਂਦਾ, ਈਮਾਨ ਦਾ ਹਿੱਸਾ। ਉਹ ਬੰਦਾ ਵੀ ਦੀਨਦਾਰ ਜਿਸ ਦਿਲ ਵਿੱਚ ਬੁਰਾ ਜਾਣ ਲਿਆ, लेकिन सामने मेरे आका दी गुस्ताखी हो रही होवे, हुजूर दे खिलाफ कोई गल्लां कर रहा होवे, बकवास कर रहा होवे, हुजूर दी बेटियां दे खिलाफ कोई बकवास कर रहे होवे, अहले बैत दे खिलाफ कोई बकवास कर रहे होवे, सहाबा दे खिलाफ बकवास कर रहे होवे, मेरे नबी दी अज़वाज मुतहरात दे खिलाफ, बीवियां दे खिलाफ बकवास कर रहे होवे, तो कोई बंदा आखे हाथ नहीं चला सकता, ज़बान नहीं चला सकता, लेकिन दिल च बुरा जानना, याद रख इत्थे दिल च बुरा जाने काम चलना नहीं। इत्थे तेनू हाथ भी चलाना पैना, जबान भी चलानी पैनी। इत्थे अगर कोई गुंजाइश होंदी ना, इत्थे अगर कोई माफ़ी, जिस नबी दे सदके दीन लभ्या। मेरे रब ने कुरान च फरमाया वल फजर व लयालिन अशर, काजी इजाज़ मालिकी फरमाते ने अल फजर मुहम्मदुन ली अन्ना मिनहु तफज्जर अल ईमान, फरमाया फजर तो मुराद हुजूरन, हुजूर दी ज़ात है, इस वास्ते कि हुजूर दी ज़ात तो ही तो मोमिन दा ईमान शुरू होंदा। हुजूर दी ज़ात ना होंदी तो साढ़े कोल ईमान कित्थों होंदा। असां अपने माल असबाब, हत्ता कि कोई साढ़े उत्ते एहसान कर देवे ना, वड्डे एहसान ते दरकिनार, कोई लखा करोड़ा दे देवे ओ ते दरकिनार। अगर कोई बंदा साड़ी गली पक्की करा देना, हालांकि ओदी ड्यूटी दा हिस्सा होवे, कोई बंदा साड़ी नाली बनवा देवे, ओदी ड्यूटी दा हिस्सा होवे, असी ओदे एहसानमंद हो जाते हैं कि साड़ी गली पक्की कराई, ये सानू नाली बनवा के दी, ये साडा थाने कचहरी का काम कटा दिता, ओदे एहसानमंद हो जाते हैं। लेकिन हुजूर की गुस्ताखी हो रही होवे, उत्थे आला हज़रत ने फरमाया और तुम पर मेरे आका की इनायत ना सही, वो जालिमो कलमा पढ़ाने का भी एहसान गया। अपनी बार सानू गैरां वाले पासे याद आंदा है, जदों मुनाजरे करने हो ना तो मुबासे करने हो, उदू ख्याल आंदा है कि ओ जनाब वो दूजियां दे बारे शेर पढ़ दईए, लेकिन अपने तो गौर करना। आला हज़रत तेनू मुखातब किया, हुजूर दी नामूस दा मसला आया तो तू ज़बान बंद करके बह गया। फरमाया और तुम पर मेरे आका की इनायत न सही हो जालिमो, कलमा पढ़ाने का भी एहसान गया। कम अज़ कम इतना तू याद रखता ना कि रसूलुल्लाह ने कलमा अता फरमाया सी, हुजूर ने ईमान अता फरमाया सी, हुजूर ने दीन अता फरमाया सी। कम अज़ कम यह एहसान तो याद रखदा, और चल ना एहसान याद रख, लेकिन असा वो एहसान भी भुला दिता, असा उस एहसान भी कंड पीछे सड़ दिता। असा क्या साढ़े दीन ने एहसान ही को ना किया, असा मुसलमान घर च पैदा होकर उल्टा दीन ते एहसान कर दिता, असा 4 नमाज़ा पढ़ के दीन ते एहसान कर दिता, असा हज करके दीन ते एहसान कर दिता, रोज़ा रख के दीन ते एहसान कर दिता, असा इबादत करके दीन ते एहसान कर दिता। ए इबादत मस्जिद दरार च भी होंदियां सन, लेकिन रब ने फरमाया कुफर दा गाड़े महबूबे नू साड़ दियो। सुभान अल्लाह भी पढ़ी जाती सी, रब ने फरमाया कुफर दा गाड़े, दरूद भी पढ़िया जाता सी, रब ने फरमाया कुफर दा गाड़े, नमाज़ां भी होंदियां सन, रब ने फरमाया कुफर दा गाड़े। क्यों कुफर दा गाड़े? फरमाया इत्थे महबूब दी वफा नहीं, तो जिथे महबूब दी वफा नहीं उत्थे दा दरूद भी सानू कबूल नहीं। इस वास्ते सब तो पहला साढ़े अंदर इकबाल ने आख्या दिल बा महबूब हिजाजी बस्ताइम जी जहत बयक दीगर पे वस्ताइम, दिल ते बढ़ाई रब ने हुजूर दी मोहब्बत वास्ते। और मुकम्मल 2 ही दानों में ये तस्बीह मोहब्बत है, जो आए तीसरा दाना ये डोरी टूट जाती है। दो ही गल्लां, एक तू है ते एक हुजूरन, अगर कोई तीसरी शय आ गई तो डोरी टूट जानी। मुकम्मल 2 ही दानों में ये तस्बीह मोहब्बत है, जो आए तीसरा दाना ये डोरी टूट जाती है। मुकर्रर वक्त होता है मोहब्बत की नमाज़ों का, अदा अगर निकल जाए कज़ा भी छूट जाती है। मोहब्बत की नमाज़ों में इमामत एक को सौंपे, इसे तकने उसे तकने से नीयत टूट जाती है। मोहब्बत दिल का रिश्ता है और है तौहीद पर कायम, नज़र के शिरक वालों से मोहब्बत रूठ जाती है। याद रख, अगर तेरे ते हुजूर के दरमियान कोई तीसरी शय आ गई ना, चाहे वो तेरा पीर होया, चाहे वो तेरी मसीत का मौलवी होया, चाहे तेरा लीडर होया, चाहे कोई वड्डे तो वड्डा बड़ा वड्डा आमिल बंदा ते बड़ा वड्डा आलिम बंदा होया, अगर तेरे तो हुजूर के दरमियान आ गया ना, तेरा वो रिश्ता मुनकते हो जाना, तेरा वो रिश्ता टुट जाना। तू अपने पीर नू प्रोटोकॉल ऐ थे भेरे दा पीर है, भेरे दा पीर, और उसकी बदबख्ती दी इंतहा वेखो, कितनी वड्डी बदबख्ती कि पहला एक कंजर नाल रलिया, फिर दूजे और नां नाल सैयद लिखवांदा रहा, मैं सैयद हाँ, सैयद सैयद इमाम अली मकाम दा मिशन तेन याद नहीं रहा? इमाम अली मकाम केड़ा किरदार अदा किया करबला दे अंदर? इमाम अली मकाम अपनी गर्दन भी कटवा दी इस दीन वास्ते। इमाम अली मकाम ने 72 का कीमा भी करवा लिया इस दीन वास्ते। 1400 साल तो बाद जम के तू समझदा कि मैं सैयद हो गया तो मेरा खून चोखा कीमती हो गया। इमाम अली मकाम तू अपना खून बचा के, अपनी जायदादां बचा के, अपना माल बचा के बह रहा, इंज काम नहीं चलना। तो फिर बदबख्ती कितनी अगे तक चली गई कि एक दिन ऐलान किया, अगले दिन मदरसे के अंदर कंजर खाना शुरू हो गया, गाने चल पे। पीर साहब ने जनाब फलाने की हिमायत का ऐलान कर दिता है तो उस खुशी के अंदर गाने चल रहे हैं।
دین نو جڑا چھڑ دے نا، دین انہوں ایک ٹھوکرا مار کے پرا سڑتا ہے کہ دنیا آخر وہ دی برباد ہو جاتی. دنیا بندہ انہوں رب انہوں اتنا ذلیل کرتا، اتنا ذلیل کرتا کہ کائنات پوری وہ دا تماشا ویکھ دی. اور ویکھنا ایسا تماشا ویکھنا جنہ دین نال غداری کیتی نا، جنہ دین نال دو نمبری کیتی اور اپنے ناواں نالوں وڈے وڈے القابات لواندے رہے، شیوخ الاسلام تے مبلغ اسلام تے فلانا، لیکن انہاں دین دا اتنا سارا کام نہ کیتا کہ حضور دے خلاف لوگ بکواس کرن لگ پے. حضور دے معاذ اللہ نام مقدس نو اتنیاں گندیاں اور غلیظ جگہ تے لکھیا جاندا رہا، قرآن دے صفحیاں نو پاڑ کے لیٹرین سٹیا جاندا رہا، قرآن نو گولیاں ماریاں گئیاں، 400 قرآن دے نسخے بلگرام بیس تے جلا دیتے گئے، قرآن نو جگہ جگہ کنجریاں صفحے پھاڑ کے پیراں تھلے رول دیاں رہیاں، قرآن نو جگہ جگہ بے عزت بے توقیر کرن دی کوشش کیتی گئی، مسلمان نو کٹیا گیا، لیکن وہ پیر مولوی وہ بدبخت اپنی زبان بند کر کے بیٹھا رہا. میرے نبی نے فرمایا ایسا گونگا بندہ قیامت دے دیہاڑے رب دی معافی نہیں حاصل کر سکے گا جنہوں رب نے دین بھی عطا فرمایا ہوئے. حضور دی حدیث ہے، حضور نے فرمایا ایک وقت آئے گا قیامت دے قریب کہ لوگ میرے صحابہ دے خلاف گلاں کرن لگ پین گے. فرمایا فعلی العالم ان یظہر علمہ، فرمایا اس وقت عالم تے فرض ہے کہ وہ اپنا علم ظاہر کرے، میرے صحابہ دا دفاع کرے. فرمایا فمن لم یفعل فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین. میرے نبی نے فرمایا جس میرے صحابہ دا دفاع نہ کیتا او دے اوتے رب دی بھی لعنت، رب دے رسول دی بھی لعنت، سارے فرشتیاں دی بھی لعنت. ہن میرے نبی دے صحابہ دی گستاخی ہو جائے تے کوئی مولوی زبان بند کر کے بیٹھا رہے، میرے نبی فرمان اس تے لعنت ہے. تے میرے نبی دے خلاف کوئی گل کر دے تے ادو مولوی صاحب دی زبان بند رہے، ایمان باقی رہے گا؟ لانتا تے میرے نبی خود فرما رہے ہیں تے او دا ایمان کتھے گیا؟ فاروق اعظم آئے سن نا سرکار کو، یا رسول اللہ بڑی محبت کرنا. حضور نے فرمایا کتنی کرنا؟ عرض کیتا یا رسول اللہ جان تو بعد، اپنی جان تو بعد تواڈے نال پیار ہے. حضور نے فرمایا انج کام نہیں بننا. عرض کیتا یا رسول اللہ جان بھی تواڈے قدماں تے قربان. حضور نے فرمایا تاں کم بننا ہے جدو سب کچھ میرے نا تے قربان کیتا. لا تجد قوما یؤمنون باللہ والیوم الاخر یوادون من حاد اللہ ورسولہ. قرآن وچ بھی رب نے بار بار آکھیا، بار بار فرمایا محبوب ایسی قوم تانوں کدی نظر نہیں آن لگی جڑی دعویٰ کرن کہ اسی اللہ نال محبت کرنے ہاں، اللہ دے رسول نال محبت کرنے ہاں، قیامت تے یقین رکھنے ہاں، لیکن یوادون من حاد اللہ ورسولہ. پھر جا کے پی ٹی آئی دی کچھے چ وڑے، پھر جا کے نون لیگ دیاں لتاں تھلے وڑے، پھر جا کے ایم کیو ایم دے جناب لتاں تھلے جائے، پھر جناب جا کے پیپلز پارٹی دیاں لتاں تھلے جائے. میرے نبی نے فرمایا ایسی قوم کدی نہیں ویکھو گے جنہ دا تواڈے غداراں نال تعلق ہونے دے باوجود ایمان بھی باقی رہے. فرمایا ایمان ختم ہو جائے گا. فرمایا ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم. فرمایا پی ٹی آئی تے درکنار اگر پیو بھی ہوئے نا تو حضور دا دشمن ہوئے تے تیرا او دے نال کوئی تعلق نہیں. فرمایا نون لیگ درکنار اگر تیرا پتر بھی ہوئے نا حضور دے نال او دا تعلق نہ ہوئے تے تیرا او دے نال کوئی تعلق نہیں ہونا چاہیے. فرمایا پیپلز پارٹی درکنار اگر تیرا بھرا بھی ہوئے، قریب ترین رشتہ دار بھی ہوئے، او دا حضور نال تعلق نہ ہوئے، تیرا او دے نال کوئی تعلق نہیں ہونا چاہیے. فرمایا اگر ایسا ایمان بڑھا لیا نا کہ یاری بھی اللہ رسول واسطے، دشمنی بھی اللہ رسول واسطے. رب نے پھر فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. ایسے بندیاں تے رب بھی راضی ہوندا ہے تے وہ اپنے رب تے راضی ہوندے ہیں. پھر اگلی گل رب نے فرمائی اولئک حزب اللہ. فرمایا اللہ دا لشکر ہے، اللہ دا لشکر ہے جنہ رب واسطے سب کچھ چھڑ دیتا، رب دے محبوب واسطے سب کچھ چھڑ دیتا. نہیں ویکھیا ساڈا پیر ہے، نہیں ویکھیا ساڈا لیڈر، نہیں ویکھیا ساڈا مولوی، سب کچھ چھڑ کے حضور دے مدینے وال رخ کر کے بہ گئے، حضور نال ساریاں وفاواں دی نسبت جوڑ کے بہ گئے. رب نے فرمایا اولئک حزب اللہ، اے رب دا لشکر ہے. الا ان حزب اللہ هم المفلحون. تے کامیابی رب دے لشکر واسطے. تے رب دا لشکر بنن لئی حضور دی وفا چاہیے، حضور نال پیار چاہیے. اسی سمجھنے ہیں کہ ایویں بس ٹریاں پھریاں چلدیاں پھردیاں جدھرے بھی نظر پے نا ادھر ویکھیا کام بن جانا ہے. ہر پاسے ویکھیا کام نہیں بننا، کدھرے بھی ویکھنا ہوئے نا تے نسبت مصطفیٰ نو یاد رکھنا پینا ہے. بلکہ اعلیٰ حضرت نے تے انتہا کر دیتی. فرمایا ان کے طفیل حج بھی خدا نے کرا دیا. فرمایا حج کرن گیا نا لیکن واسطہ رسول اللہ سن، حضور نہ ہوندے تے حج کتوں ہوندا. فرمایا ان کے طفیل حج بھی خدا نے کرا دیا، اصل مراد حاضری اس پاک در کی ہے. فرمایا جانا میں مدینہ ہی سی. لبیک یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 لبیک.
فرما ان کے طفیل حج بھی خدا نے کرا دیا، اصل مراد حاضری اس پاک در کی ہے، اور کعبہ بھی ہے انہی کی تجلی کا ایک ذل، روشن انہی کے عکس سے پتلی حجر کی ہے، ہوتے کہاں خلیل و بنا کعبہ و منا، لولاک والے صاحبی سب تیرے گھر کی ہے، مولا علی نے واری تیری نیند پر نماز، وہ بھی اثر جو سب سے اعلیٰ خطر کی ہے، بلکہ صدیق غار میں جان ان پہ دے چکے، اور حفظ جان تو جان فروز غرر کی ہے، ہاں تو نے انہیں جان دی انہیں پھیر دی نماز، پر وہ تو کر چکے تھے جو کرنی بشر کی ہے، اصل گل ہے ساڈا اسی نہ دار پہ یہ مسجد دی جھولی وچ پا کے آنے اساں اتنا کر رہے ہیں جتنا ہو سکدا، اسی اتنی دین دی خدمت کر رہے ہیں جتنی کر سکنے ہیں، زکوٰۃ دے پیسے بھی پورے نہ کڈیے پھر آکھیے اتنی خدمت کر رہے ہیں جتنی کر سکنے ہیں۔ صدیق اکبر نے سارا مال لٹا دیتا، جان دے دیتی، اپنی بیٹیاں قربان کیتیاں، اپنی اولاد قربان کر دیتی، اپنا غلام قربان کر دیتا، اپنے تمام اسباب دنیا قربان کر دیتے، سب کچھ قربان کر دیتا، پھر اخیر تے غار چاہ کے بیٹھے تو میرے نبی دے نا تو اپنی جان بھی قربان کر دیتی، سب نے ڈنگ مار لیا، مولا علی دی گود وچ حضور سر اقدس رکھ کے آرام فرما رہے سن، مولا علی نے نماز وار دیتی، نماز قربان کر دیتی، اعلیٰ حضرت فرماندے نے آپ ہاں تو نے انہیں جان دی انہیں پھیر دی نماز، یا رسول اللہ تہاڈا کرم تہاڈی عنایت کہ تساں سپ دی جگہ لعاب دہن لا کے شفا عطا فرمائی، آقا تہاڈا کرم کہ تساں نماز پلٹا کے سورج پلٹا کے نماز دا وقت عطا فرمایا تو مولا علی نے دوبارہ نماز عطا فرمائی، یا رسول اللہ تہاڈا کرم ہے، پر وہ تو کر چکے تھے جو کرنی بشر کی ہے، لیکن صدیق کو علی نے اتنا تے کر دیتا سی جتنا انسان کر سکتا، انسان اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ تحقیق ہر صحابی نبی جنتی جنتی، ہر صحابی نبی جنتی جنتی، ہر صحابی نبی جنتی جنتی، نعرہ حیدری اتنا کر دیتا جتنا انسان کر سکتا ہے، جان ہی دے سکتا ہے انسان اپنی سب تو زیادہ محبوب چیز ہی قربان کر سکتا ہے، وہ تو انہاں کر دیتی، سرکار نے پلٹا دیتی۔ صدیق اکبر حضور دی مجلس سے تشریف فرما سن، آخری خطبہ حضور ارشاد فرما رہے، حضور نے فرمایا جتنا صدیق نے میرے تے احسان کیتا کسے نہیں کیتا۔ صدیق اکبر ادو بھی رو پہ، یا رسول اللہ تساں کیوں فرماندے ہو؟ آقا میں بھی تہاڈا، میرا مال بھی تہاڈا، میری جان بھی تہاڈے تے قربان، سب کچھ قربان کر کے انہاں کہ یا رسول اللہ اساں کچھ نہیں کیتا، اساں کچھ نہ کر کے دین تے احسان چاڑ کے بیٹھے ہیں، اساں دین تے بڑے احسان کر دیتے۔ یاد رکھ جس لائن تے اسی چل رہے ہیں نا، جس پٹری تے اسی چل رہے ہیں اور اسی سمجھ رہے ہیں کہ اسی بے پرواہ ہو کے بہ جائیے، سکون نال ٹھڈے ہو کے بہ جائیے، اسی جناب پکے مومن رواں گے، ساڑیاں نسلاں مومن رہن گیاں، انج کدی بھی نہیں ہونا۔ جو تربیت ساڑی اولاداں دی ہو رہی ہے نا، اور جو ساڑیاں نسلاں دے ذہن بن رہے ہیں، جو انہاں دی ذہن سازی ہو رہی، جو انہاں جناب تیار کیتا جا رہا ہے، وہ اسی تیار نہیں کر رہے۔ کھا ساڈے کول رہا، پی ساڈے کول رہا، لیکن انہوں تیار یورپ کر رہا، او دی پرورش او یورپ کر رہا، انہوں جناب پروان یورپ چڑھا رہا، جدو وہ وڈا ہوئے گا لگ پتہ جائے گا کہ ہوندہ کی ہے۔ ترئی مانڈیاں دا ساڈے سرگودا دے اندر میں بار بار ذکر کرنا، بار بار کرنا، او کدرے ہوش کر جاؤ، ترئی مانڈیاں دا سرگودا دے اندر اوتھے ایک پورا ٹولا پھڑیا گیا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گستاخیاں کردہ سوشل میڈیا تے پورا ٹولا پھڑیا گیا، اور اس ٹولے دا جڑا لیڈر سی، سربراہ سی، اس چھوڑ دا ابا بھی میلاد مناندا رہا تے دادا بھی میلاد مناندا رہا، لیکن وہ بچہ جمدا گیا تو انہاں ہاتھ وچ موبائل دے دیتا، انہاں کہ پتر موبائل نہ لگا رہے، خود میلاد مناندے رہے، خود اپنے آپ کو عاشق رسول اکھواندے رہے، لیکن اولاد دی اتنی تربیت نہ کر سکے کہ پتر رسول اللہ نال محبت بھی کرنی ہے، حضور دی وفا سینے چ لے کے جانی ہے، حضور نو خاتم النبیین مننا ہے، حضور دی ختم نبوت دا کوئی انکار کرے انہوں قتل کرنا ہے، وہ ٹوٹے کرنے، انہاں نہ تربیت کیتی، انہاں دیاں نسلاں وچوں گستاخ پیدا ہوئے، تو میں اپنی نسلاں نو کھلا چھڑ کے سمجھنے کہ اسی دیندار ہاں تے ساڈیاں نسلاں بھی دیندار ہون گیاں، انج کدی نہیں ہونا، اج نہیں تے کل جے اے حال رہا ساڈیاں نسلاں وچوں بھی گستاخ نکلن گے۔ اگر اپنے آپ نو تے اپنی نسلاں ترکن تو بچانا نا، ہزاراں کیس پاکستان وچوں نکلے، ہزاراں سنیاں دے بچے، دیوبندیاں دے بچے، بریلویاں دے بچے، اہل حدیثاں دے بچے، شیعہ دے بچے سوشل میڈیا تے بدترین گستاخیاں کردے پڑے گئے، اور انہاں دے پیو کھلوتے ویکھ رہے ہوندے سن کہ ساڈا پتر گستاخی دے کیس وچ جناب عدالت پیشی تے جا رہا، پیو میلاد مناندا رہ گیا، پیو جناب آپ نعرے لاندا رہ گیا، آپ گلاں کردا رہ گیا، انہوں خیال ہی نہ رہا کہ میں کوئی دین دی پہرے داری دی گل کرنی، وہ کھلوو گے نون لیگ نال، کھلوو گے پی ٹی آئی نال، پھر یہی حال ہونا ہے۔ اج جناب بڑے علامہ خادم حسین رضوی دا 2.25 کروڑ جنازہ ہے، پی ٹی آئی دا تے ہیں، لیکن اے مننا
کہ علامہ خادم حسین رضوی دا جنازہ بڑا وڈا ہے، تو کی منیا؟ نون لیگ دا تے ہاں، لیکن اے بڑا مننا کہ علامہ خادم حسین رضوی عاشق رسول سی، تو کی منیا؟ وہ یزید دے لشکر وچ کھلوتے سن، انہاں منیا سی کہ امام علی مقام بڑے وڈے ہیں، امام علی مقام دا بڑا مقام و مرتبہ، کیا وہ بخشے جان گے؟ یزید دے لشکر وچ کھلوتے، اگر تو آج ایمان رکھنا ہے کہ او نہیں بخشے جان گے تو جناب یزیدیاں نال کھلو کے سمجھنا کہ میں بخشیا جاواں گا۔ صرف گل کیتے ہیں کام نہیں بندا، کردار ادا کرنا پیندا ہے، عمل کر کے دسنا پیندا ہے۔ حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ نے ایمان دی تعریف غنیت الطالبین دے شروع وچ آپ نے لکھی ہی ہے، آپ نے فرمایا ایمان عمل اور قول اور عمل دے مجموعے دا نا ہے۔ اگر تو گل کر دیتی نا کہ میں غلامی رسول میں موت بھی قبول ہے، فرمایا ایمان مکمل نہیں ہے۔ ایمان تا مکمل ہوئے گا جدو راجپال سامنے ہوئے تے غازی علم دین دی طرح وہ دے ڈیڈے چھرا مارے، فرمایا ایمان تا مکمل ہوئے گا جدو غازی ممتاز حسین قادری دی طرح 27 گولیاں مارے۔ قاضی اجاز مالکی نے شفا دے اندر لکھیا، ایک عدالت مقدمہ آیا تو اتنے قاضی صاحبان تشریف فرما سن، وہ قاضیاں دے سامنے جدو مقدمہ پیش کیتا گیا، انہاں پوچھیا جناب ہے کی معاملہ ہے، کیوں اس بندے نے لے کے آئے؟ بندے دسیا بھی اس بندے رسول اللہ دی گستاخی کیتی تے تاں اسی لے کے آئے۔ قاضی صاحبان بول پہ انہاں کہا اتھے کیوں لے کے آئے، انہوں قتل کیوں نہیں کیتا؟ انہاں قاضیاں وچوں ایک قاضی اٹھیا، اس ہاتھ چھرا نپیا تے اس آپ اس بندے نوں اتھے ہی قتل کیتا۔ قتل کر کے انہاں باہر ٹک ٹکی تے بند دیتا، جدو بنیا نہ تے او دا قبلے ال منہ کیتا، تھوڑی دیر بعد ہوا چلی تے او دا قبلے والے پاسوں منہ پھیر گیا۔ علماء تے قاضیاں نے عدالت انہاں نعرے لانے شروع کر دیتے، نعرے تکبیر بلند کر دیتا۔ لوکاں پوچھا کی بنیا؟ انہاں کہا جی مومن بندے دا چہرہ قبلے تو نہیں پھردا، انہوں اسا قبلے ال منہ کر کے ٹنگیا، لیکن رب نے گوارا نہ کیتا کہ میرے محبوب دا گستاخ ہوئے تے دا منہ قبلے ال رہ جائے۔ پھر وہ جتھے زخم سی خون رسیا تھلے ڈگیا زمین تے کتا آ کے چٹن لگ پیا۔ پھر علماء نے نعرے شروع کر دیتے۔ لوگاں پوچھا جی ہن کی ہویا؟ انہاں فرمایا مومن دا خون کتا چٹ نہیں سکدا۔ فرمایا حضور دا گستاخ سی تاں دا خون کتا چٹ رہا، اس واسطے بجائے اس دے کہ ساڑیاں نسلاں دا خون کتے چٹن، اسی اپنی نسلاں دا خون شہداء دی لسٹ لکھوا کے جائیے۔ ساڑھے اندروں جذبہ جہاد ہی ختم ہو گیا۔ او جناب اقبال نے کہا بدن میں وہ لہو باقی نہیں ہے، وہ دل وہ آرزو باقی نہیں ہے، نماز و روزہ و حج یہ سب باقی ہے، تو باقی نہیں ہے۔ حضرت عبداللہ بن جاش سن میدان احد دے اندر، آپ نے حضرت سعد بن ابی وقاص فرمانے میرا بازو پکڑیا تے میدان جنگ چوں باہر لے گئے، باہر جا کے کہنے لگے اے سعد بن ابی وقاص حضور کو میں سنیا کہ حضور نے فرمایا میدان جنگ کیتی دعا رب قبول فرماندا ہے، رد نہیں ہوندی، تے تسی اپنے واسطے دعا کرو، میں آمین آکھاں گا، پھر میں دعا کراں گا تسی آمین آکھیا جے۔ حضرت سعد بن ابی وقاص نے دعا کیتی یا اللہ میدان جنگ جاواں، لوکاں نوں قتل کراں، جنگ حضور نال جیت کے غازی بن کے مال غنیمت لے کے حضور نال واپس جاواں۔ حضرت عبداللہ بن جاش نے آمین آکھیا، پھر عبداللہ بن جاش نے دعا منگی مولا جدوں میں میدان جنگ جاواں نا تیرے یار دے دشمناں نوں قتل کراں، تے قتل کردیاں آخر ایک ایسے بندے نال میرا مقابلہ ہوئے جڑا آ کے میری گردن کٹ دے۔ فرمایا جدوں میری گردن کٹ جائے تے اس کافر نوں سکون نہ آئے، وہ آ کے میرا کن کٹ دے، میرا نک کٹ دے، میرے اکھاں کٹ دے، میرے ہاتھ تے پیر کٹ دے، میری لاش دا کیما کر دے۔ یا اللہ قیامت دے دیہاڑے جدوں ایویں میں تیری بارگاہ چ اٹھ کے آواں، نہ میرے ہاتھ ہون، نہ میرے پیر ہون، نہ میری آنکھاں ہون، نہ میرا نک ہوے، نہ میرے کن ہون، یا اللہ تو میرے کول پوچھے عبداللہ تیری آنکھاں کتھن، تیرے ہاتھ کتھن، تیرے پیر کتھن، مولا میں ادو آکھاں گا یا اللہ تیرا شکر تو سب کچھ دیتا سی، لیکن میں سب کچھ تیرے نا تے دے آیا تے تیرے یار دے نا تے دے آیا۔ نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ تحقیق نعرہ حیدری، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، لے جانا لے مانا، لے جانا لے مانا، لے جانا لے مانا، سب نبیت۔ کدوں تک دین لٹدا ویکھدے رہواں گے تے گدیاں بچاندے رہواں گے؟ کدوں تک دین لٹدا ویکھدے رہواں گے تے مسیتاں بچاندے رہواں گے؟ کدوں تک دین لٹدا ویکھدے رہواں گے تے مصلے بچاواں گے، ممبر و محراب بچاواں گے، اپنی عزتاں بچاواں گے؟ حضرت حسان بن ثابت نے سن درس دیتا، آپ نے جواب دے کے نا قیامت تک دی امت نو غیرت دا سبق دیتا۔ جدو کافرہ گل کیتی تے آپ نے خود فرمایا، آپ نے فرمایا حجوتا محمدہ فعجبت عنہ، اے نات دا طریقہ، آپ نے فرمایا تسی حضور دے خلاف گلاں کر دیو، جواب پھر دین واسطے حسان خود آگے آیا۔ حضرت حسان بن ثابت نے پہلی گل کی فرمایا فعجبت عنہ، جواب میں دیواں گا، اتہجوہ ولست لہو بکفن فشرکم علی خیرکم الفداء، حضور دے خلاف گلاں کرن والے ہو، اپنی اوقات ویکھو تے میرے آقا دا مرتبہ ویکھو۔ فرمایا تہاڈی تے آقا دی کتھے برابری ہوندی کہ تسی آقا دے خلاف گلاں کر دیو؟
اگلی گل فرمائے لسانی ساری ملائی بفی بحری لا تقدر الدلاؤ. اج لوگ علامہ خادم حسین رضوی دے بارے بھی گلاں کردے ہیں، بڑیاں ڈاڈیاں گلاں کردا سی. امیر المجاہدین علامہ سعد حسین رضوی دے بارے بھی گلاں کردے ہیں، بڑی تیز زبان چلاندا، بڑیاں ڈاڈیاں گلاں کر جاندا ہے. حضرت حسان بن ثابت نے فرمایا میری زبان تیز ضرور چلدی لیکن جدو حضور دی عزت واسطے چلدی نا گل غلط نہیں کردی، ادو گل غلط نہیں ہوندی. فَإِنَّ أَبِي وَوَالِدَتِي وَإِرْضِي لِإِرْضِ مُحَمَّدٍ مِّنْكُمْ وِقَاؤُ. یا رسول اللہ میں بھی، میرا پیو بھی، میری ماں بھی، میری اولاد بھی، میری عزت بھی، سب کچھ تہاڈی عزت تے قربان. پھر فرمایا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. نعت خانہ نو تے یاد رہ گیا لیکن فَإِنَّ أَبِي وَوَالِدَتِي وَإِرْضِي یاد کوئی نہ رہا. فرمایا سب کچھ قربان آقا تہاڈے نام تے، تسی حکم تے فرماؤ سب کچھ قربان ہے. حضور نے حکم فرمایا سی نا تے سارے صحابہ کٹن نو اگے جناب ود کے آن، اگے ہون تیار، سارے صحابہ تیار. ایک دن حضور نے حضرت مصعب بن عمیر نو ویکھیا، کلمہ پڑھیا نا، پہلا بڑی آپ عیش دی زندگی گزاری تے کلمہ پڑھن تو بعد آپ حضور دی ایک دن نظر پئی تے آپ ایک نکر لگ کے بیٹھے تے ماڑا جے ایک چادر دا ٹکڑا اتنے لیا، ایک سکی روٹی دا ٹکڑا ہاتھ پھڑیا ہوا. حضور نے فرمایا مصعب بڑی عیش دی زندگی گزاردا سے تے رو پے. حضور نے فرمایا بڑی عیش دی زندگی گزاردا سے تے ہن اس حال وچ کیسا لگ رہے؟ حضرت مصعب بن عمیر رو پے. فرمایا یا رسول اللہ اتنا سکون اس عیش دی زندگی نہیں سی جڑا تہاڈی غلامی وچ آ کے لبے. مال نال سکون نہیں لبدا، سکون حضور دی غلامی نال لبدا. حضور دی غلامی اختیار کر. خدا دی قسم تین لگن ہی نہیں لگا کہ وہ دا ریٹ 600 تے ٹر گیا، تین لگن ہی نہیں لگا کہ پیٹرول دا ریٹ جناب 300 چلا گیا. تینوں کسے شے دی ٹینشن رہنی نہیں. ایک طریقہ ہاں اے ہونا سی. کیوں؟ جس پوری امت دے نبی دے خلاف لوگ گلاں کردے رہن اور ہزاراں دی تعداد دے اندر لوگ گستاخیاں کردے رہن، عالمی سطح تے حضور دیاں گستاخیاں ہون، ادو حضور دی امت بوتھے بند کر کے بیٹھی رہے تو میرا رب عذاب نازل نہیں کرے گا؟ میرا رب تکلیفاں نہیں دے گا کہ میرے نبی دے خلاف گلاں ہو رہی ہیں تسی اپنے منہ بند کر کے بیٹھے ہو؟ جو تیرے در سے یار پھرتے ہیں در بدر یوں ہی خار پھرتے ہیں. اگر بچنا انہاں تنگیاں تو، انہاں مصیبتاں تو، پریشانیاں تو ایکو طریقہ حضور نال وفا کرو. ایکو طریقہ. وہ ایک حکیم صاحب سن تے انہاں کول ایک بندہ گیا، اس جا کے آکھیا جناب میرے ڈھڈ وچ بڑی پیڑ ہے، بڑی درد ہوندی. آپ نے فرمایا تو کوئی یاد کر کہ تو کوئی ایسی شے استعمال کیتی ہوئے. وہ کہنے لگا جی کوئی شے نہیں استعمال کیتی. آپ نے فرمایا ذہن تے زور پا، کوئی شے ایسی استعمال کیتی ہونی. وہ کہنے لگا جناب وہ ایک روٹی کھادی سی تے روٹی سڑی ہوئی سی. آپ نے ایک دوائی دیتی، دوائی منگوا کے خادم کو دوائی دے کے فرمایا کہ جا کے نا گھر اپنی اکھاں وچ پا لیں. وہ بندہ بڑا حیران، کہنے لگا حضرت صاحب ڈھڈ وچ درد ہے اکھاں دوائی دے رہے ہو؟ آپ نے فرمایا مسئلہ تیرے ڈھڈ دا نہیں، مسئلہ تیریاں اکھاں دا. تو نظر جو آ رہے سی روٹی سڑی ہوئی تو پھر تو کیوں کھادی؟ درد اور سی تے دوائیاں سی اور لاندے رہے. اصل علاج تے دسیا امیر المجاہدین خادم حسین رضوی نے، لیکن سانو اس علاج دا خیال کو نہیں، سانو اس علاج دی پرواہ کو نہیں. وہ علاج جناب اساں پیراں تھلے رول دیتا، اساں کہ بس ٹھیک ہے گلاں کر گیا بابا، بس ٹھیک ہے عاشق رسول وہ ہے سی، سانو بنن دی لوڑ کو نہیں. وہ عاشق رسول ہے سی، سانو دین نال تعلق واسطہ کو نہیں. وہ دین دا چوکیدار پہرے دار سی، اسی نہ بھی دیواں گے تے کم چل جائے گا. خیر ہے کوئی نہیں، دین برباد ہو گیا تو کی ہے، اسی تے ٹھیک بیٹھے ہیں، زندہ بیٹھے ہیں، سلامت بیٹھے ہیں. کہا پھر تو اعلیٰ حضرت فرماندن زمین و زماں تمہارے لیے، مکین و مکاں تمہارے لیے، چنین و چنا تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، دہن میں زباں تمہارے لیے. گانا گا لینے اس زبان تو، اس زبان تو گانا کر لینے، اس زبان تو اپنی اولاد نو پکار لینے، اس زبان تو دنیا داری دے سودے بازی کر لینے، اس زبان تو ہر کام کر لینے. لیکن اعلیٰ حضرت کہندے زبان تے رب نے بنائی حضور دے ذکر واسطے، حضور دے نام واسطے، حضور دیاں گلاں واسطے. دہن میں زباں تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے. جان ہر پاسے بندہ سام کے رکھدا، ہر پاسوں سام کے رکھدا، کدھروں میری جان نو خطرہ نہ آ جائے، کدھروں میری جان تے مصیبت نہ آ جائے. لیکن اے خیال نہیں کردا کہ جان رب نے دتی کیوں سی. جان رب نے تاں دتی سی جدوں میرے محبوب دی عزت دا مسئلہ آوے تے میرے محبوب دے ناں تے جان قربان کرنی. فرمایا بدن میں ہے جان تمہارے لیے، ہم آئے جہاں تمہارے لیے. دنیا تے اسی حضور واسطے آیا، اور کائنات چاہن دا مقصد کو نہیں سی. دنیا تے صرف ایک وجہ تو آئے، وہ حضور دی ذات ہے. اگر حضور دی ذات نہ ہوندی، انا وانتا وما سوا کا خلقت لیاجلک، محبوب ایک میں ایک تو، باقی جو کچھ بنایا محبوب میں تیرے واسطے بنایا. تے اے دنیا تے آئے اسی حضور واسطے، اٹھیں بھی وہاں تمہارے لیے. اگر قیامت دے دیہاڑے اٹھانا ہے نا رب نے، زندہ کرنا، رب کدی نہ زندہ کردا دوبارہ. رب نے زندہ بھی کرنا تے حضور دی ذات واسطے کرنا، حضور دی عزت قیامت والے دیہاڑے دسن واسطے
کہ جتھے سارے انبیاء کو پلٹ کے آ جائے گی نا امت تے او حضور دے قدمے چ آ کے ڈگے گی، صرف اے عزت دسن واسطے کہ میرے محبوب دا مقام کی ہے، رب نے پوری کائنات نو دوبارہ زندہ کرنا، صرف اے گل دسن واسطے تے اسی جناب اپنی ساری دنیا داری اگے رکھیے اور مقصد ہی بھول جائیے کہ دنیا بنن دا مقصد کی سی، ساڑھے دنیا چاہن دا مقصد کی سی۔ فرما کلیم و نجی مسیح و صفی خلیل و رضی رسول و نبی عتیق و وسیع غنی و علی ثنا کی زبان تمہارے لیے، فرما کائنات دی ساری حمد ساری تعریف او حضور دی ذات تے قربان، حضور دی ذات واسطے۔ پھر فرمایا کلیم و نجی مسیح و صفی سبھی سے کہیں نہ بنی ہے بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے، فرمایا سارے کول گئے لیکن کدھروں کم نہیں بنیا، کم بنیا تو حضور دی بارگاہ چاہ کے بنیا۔ والا حضرت حضور امام اعظم ابو حنیفہ نے فرمایا نا انت الذی لولا کما خلق امرؤ کلا ولا خلق الورى لولا انت الذی لما توسل بک آدم من ذلۃ بک فاز وهو اباک وبک الخلیل دعا فادت ناره بردا وقد خمدت بنور ثناک ودعاک ایوب لدر مسه فازیل عنه الدر حين دعاک وبک المسیح وتا بشیرا مخبرا بصفات حسنک مادحا لولاک وکذلک موسی لم یزل متوسلا بک فی القیامت تمی بہما کا۔ امام اعظم فرماندے ہیں یا رسول اللہ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک جس نبی نو جو کچھ لبیا تھوڑی بارگاہ چ لبیا۔ پھر اگلی گل فرمائی وَأَنَا طَامِعٌ بِالْجُودِ مِنْكَ وَلَمْ يَكُنْ، قیامت تک اگر ابو حنیفہ کوئی لالچ رکھدا نا، کوئی تما رکھدا کہ ابو حنیفہ نو کوئی شے لبے گی یا رسول اللہ تے اکو رکھدا کہ او بھی تھوڑی بارگاہ چ ہی لبے گی۔ اس واسطے جو کچھ سن لبنا نا در بدر ٹھڈے کھاننا نہیں، پھر کے گلی گلی تباہ ٹھوکریں سب کی کھائے کیوں، عقل جو دل کو دے خدا پھر تیری گلی سے جائے کیوں۔ جدو عقل آ جانی پھر ادو حضور دے در تو سوا تے کوئی شے نظر نہیں نہ آنی۔ غیراں کو منگن نس پینے ہیں، کدی کسے کو منگن جا رہے ہیں، کدی کسے کو منگن جا رہے ہیں، کدی ساڈی کیبنٹ مدینہ شریف تے کوئی نہیں گئی، کدی ساڈے جناب وزراء کدی ساڈے صدارتی سیٹاں تے بہن والے مدینہ شریف تے نہیں گئے کہ اتو جا کے منگی یا رسول اللہ قرضہ چڑھ گیا مہربانی کرو عطا فرماؤ۔ اگر ٹرمپ عطا کر سکدا، مودی عطا کر سکدا، امریکہ عطا کر سکدا ہے تو میرے نبی دی عطا تے تن شک ہے؟ میرے نبی نہیں عطا فرما، سنی دا ایمان ہے کہ میرے نبی عطا فرمان دے۔ حضور نے فرمایا واللہ یؤتی وانا قاسم، رب عطا کردا ہے تے میں تقسیم کرن والا، میں ونڈن والا۔ رسول اللہ تقسیم فرما رہے ہیں تے اس تقسیم وچوں حصہ کیوں نہ لیندا، اگے کیوں نہیں وددا، حضور دی بارگاہ سوال کیوں نہیں کردا؟ جس دن مسلمان نے، جس دن سنی نے حضور دی بارگاہ سوال کرنا شروع کر دیتا نا، خدا دی قسم دنیا آخرت سنور جانی۔ لیکن اگر غیراں دیا ٹھوکراں کھاندے رہے تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، جھڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا، یہ سرکار کا در ہے در شاہ تو نہیں، جو مانگ لیا اور بھی کچھ مانگ۔ وہ لوگ جو کہتے ہیں کہ کرم ان کا ہے محدود، ان لوگوں کی باتوں پہ نہ جا، اور بھی کچھ مانگ، دے سکتے ہیں کیا کچھ کہ وہ کچھ دے نہیں سکتے، یہ بحث نہ کر، ہوش میں آ اور بھی کچھ مانگ، جھولی ہی میری تنگ تھی کیا مانگتا ان سے، وہ تو کہتے رہے مانگ ذرا اور بھی کچھ مانگ۔ منگنا ہی اتو مانگ، حضور دی بارگاہ چوں مانگ۔ لب واہ ہے آنکھیں بند ہیں پھیلی ہیں جھولیاں، کتنے مزے کی بھیک تیرے پاک در کی ہے۔ جب وہ بھیک دینے کو سرے کوئے گدایا ہے تو لب پہ دعا تھی میرے منگتے کا بھلا ہو۔ آتا ہے فقیروں پہ انہیں کچھ پیار ہی ایسا، خود بھیک دیں اور خود کہیں میرے منگتے کا بھلا ہو۔ حضور عطا فرمان دیں، حضور دی عطا تے کنوں شک ہے؟ کسے نو شک نہیں تے منگی ہے نا، رل کے حضور کو منگی یا رسول اللہ غیرت عطا فرماؤ، یا رسول اللہ جذبہ جہاد عطا فرماؤ، یا رسول اللہ شوق شہادت عطا فرماؤ، یا رسول اللہ اتنی کشادگی عطا فرماؤ کہ تواڈے دین نو پوری دنیا تے غالب کر سکیے، یا رسول اللہ اتنا عروج، اتنی بلندی، اتنی قوت عطا فرماؤ کہ کدھرے بھی دین دشمن اٹھے او دا سر اتھے ہی گڑ سکیے، یا رسول اللہ اتنی ہمت عطا فرماؤ کہ کدھرے کوئی کمینہ، کوئی دجال، کوئی کذاب تواڈے خلاف بکواس کرے تو او دے ٹکڑے اتھے ہی اسی جا کے کر سکیے۔ حضور کرم فرماؤ، حضور عنایت فرماؤ، نوازش فرماؤ، کیوں نہیں منگدے اسی حضور کو؟ منگیے نہ جا کے حضور کو۔ سانوں اپنے پنڈ دا چودھری یاد ہے، اپنا ملک اپنا راجہ یاد ہے، لیکن حضور دی ذات یاد کو نہیں۔ حضور دی ذات اساں صرف ملاداں واسطے رکھی، محفلاں واسطے رکھی، انج نہ کر، اے غداری نہ کر، مڑ کے نہ کہ مولوی سیاست تے چاہ کے تے نہ کی کرنا۔ مولوی سیاست تے جو ممبروں محراب تے کر دین، ممبر تے بیٹھ کے مولوی آکھ دین شراب پیو، مولوی ممبر تے بیٹھ کے آکھ دین جوا کھیڈو، مولوی ممبر تے بیٹھ کے آکھ دین زنا کرو، مولوی کی ممبر تے بیٹھ کے آکھ دین دین دے نال ٹرو۔ جدو حکومت چاہن گے نا ایتھے بہ کے آکھدے نے کہ دین دے نال ٹرو، جدو حکومت چاہن گے تے تانوں دھکے نال دین دے نال ٹورن گے۔
بس اتنا جا کام مولویاں کرنا دین اقتدار چاہ کے، اور تو کچھ بھی نہیں کرنا۔ صدیق اکبر صاحب اقتدار ہوئے، صدیق اکبر نے کی کیتا؟ دین نو تحفظ دیتا، دین نو عروج تے لگ گئے۔ فاروق اعظم جدو حکومت چاہے انہاں کی کیتا؟ دین نو عروج تے لگ گئے۔ عثمان غنی کی کیتا؟ دین نو عروج تے لگ گئے۔ مولا علی کی کیتا؟ دین نو عروج تے لگ گئے۔ امام حسن دین نو عروج تے لگ گئے۔ امیر معاویہ دین نو عروج تے لگ گئے۔ دین دی بلندی واسطے امام علی مقام امام حسین کربلا وچ پیش ہو گئے، کربلا جا کے گردن کٹوا دیتی، ایسے واسطے کہ یزید نے آکھیا میں حاکم ہوں۔ تو امام علی مقام نے فرمایا شراب پینے والے بندے میں حاکم برداشت نہیں کر سکتا۔ تو شرابی نو ووٹ دینا، تو شرابی نو سپورٹ کرنا، شرابی نو کہنا ہے اس ایاک نعبد و ایاک نستعین آکھیا وہ تے عاشق رسول ہے۔ شرابی جا کے اقوام متحدہ 4 لفظ بول جائے تو آکھنا عاشق رسول ہے۔ امام علی مقام فرماتے ہیں شرابی بندہ صاحب اقتدار ہوئے حسین برداشت نہیں کر سکتا۔ امام علی مقام نے فرمایا زانی بندہ صاحب اقتدار ہوئے حسین برداشت نہیں کر سکتا۔ کبابی بندہ صاحب اقتدار ہوئے، کتے لڑان والا بندہ صاحب اقتدار ہوئے حسین برداشت نہیں کر سکتا۔ محرمات نو جناب پاک کرن والا بندہ، محرمات دا تحفظ پامال کرن والا بندہ، تقدس پامال کرن والا بندہ جناب اقتدار دی کرسی تے بیٹھا ہوئے حسین برداشت نہیں کر سکتا۔ تو حسین ہی سب کچھ بچا کے بیٹھا ہوئے۔ خون حسین کی قسم یہی ہے عرض کربلا، لاکھوں یزید ہیں یہاں کلمہ حق اٹھا کے دیکھ۔ وہ کلمہ حق اٹھایا امیر المجاہدین خادم حسین رضوی نے، تو لکھا یزیدی سامنے آ کھلو گئے، لکھا قوتاں سامنے آ کھلو گئیاں، سب نے زور لایا، سب نے گران دی کوشش کی تھی، لیکن علامہ خادم حسین رضوی اکو گل کی تھی، روٹتی ہے یہ دنیا تو روٹھے پر میرا رشتہ نبی سے نہ ٹوٹے۔ سن لو سارے جہاں کے دیوانوں، عشق ہے یہ تماشا نہیں ہے۔ جدو کوئی پھنے خان آندا سی نا، زور لان آندا سی، تکڑا بنان دی کوشش کردا سی، تے آپ فرماندے سن ستمگر ادھر آ ہنر آزمائے، تو تیر آزما ہم جگر آزمائے، نہ سر جھکا کے جیے نہ منہ چھپا کے جیے، ستمگر کی نظروں سے نظریں ملا کے جیے، اگر 2 دن ہم کم جیے تو اس میں حیرت کیا، جو ان کے ساتھ جیے شمع جلا کے جیے۔ ہم ان کے ساتھ جیتے رہے جنہوں نے روشنیوں کو پھیلایا، جنہ اجالے کیتے، جنہ ہر پاسے چمک پھیلائی، لیکن انہوں دا ساتھ ایسا نہیں دیتا جنہ دین نال 2 نمبری کیتی، دین نال غداری کیتی، بغاوت کیتی، تو جنہ دین نال وفا کیتی۔ حضرت امام احمد بن حنبل اٹھتے بیٹھے سن، بادشاہ نے بلایا، ہاں جی انہوں میرے حکم دے خلاف گل کیتی، میں جو آکھ دیتا وہ قرآن رب دا کلام نہیں ہے، حادث قدیم نہیں ہے، جدو میں آکھ دیتا پھر احمد بن حنبل کون ہوندہ ہے؟ امام احمد بن حنبل نو بن کے اٹھتے بہا کے لے کے آ رہے، تو لوکاں نو ویکھ کے نا آپ نے مخاطب کر کے فرمایا لوگو جو جاندا ہے کہ میں احمد بن حنبل ہوں وہ تے جاندا، لیکن جو نہیں جاندا وہ بھی آج جان لے کے رسیاں بنے امام احمد بن حنبل ہے۔ اوتھے بہ کے آپ نے فرمایا قولوا لأہل البدع بیننا و بینکم الجنائز، فرمایا بدعتیاں جا کہہ دیو کہ ساڈا تہاڈا فیصلہ ساڈے جنازے کرن گے، لگ پتہ جائے گا کہ جنازے وچ کدے کون آندا ہے۔ تے امیر المجاہدین خادم حسین رضوی دے جنازے وچ دنیا آئی، اور اس دنیا وچ کوئی کنجر نہیں سی، اس جنازے وچ سادات سن، اس جنازے وچ علماء سن، اس جنازے وچ وڈے وڈے شیوخ الحدیث سن جڑے رشک کردے سن اپنی زندگی تے ناز کردے سن کہ ایسا خادم حسین رضوی دا جنازہ پڑھ لیا۔ وہ آج بھی کئی لوگ ملتے ہیں نا، کئی مولوی ملتے ہیں، کئی پیر ملتے ہیں ایسے، وہ کہتے ہیں اسی بھی جنازے شریک سا خادم حسین رضوی دے، بڑے فخر نال دس رہے ہوندے نے اسی شریک سا خادم حسین رضوی دے جنازے۔ اور حضرت ابو مسلم خولانی جدو اسود انسی نے آپ نو آگے چھٹیا نا، تے آپ نو رب نے آگے تو محفوظ فرمایا، تے اس تو بعد حضرت ابو مسلم خولانی نو لوگ ابراہیم آکھن لگ پے، وہ جی میں ابراہیم علیہ السلام نو آگ تو رب نے محفوظ کیتا، انہوں نے محفوظ کیتا۔ جدو آپ مدینہ شریف آئے نا، تے آپ ایک ستون دے نال ٹیک لا کے نماز ادا کر رہے سن، نماز پڑھدے فاروق اعظم آ گئے، انہوں نے ویکھیا باہروں بندہ آیا اجنبی ہے، آپ کول بہ گئے، انتظار کیتا، نماز پڑھ کے فارغ ہوئے، فاروق اعظم نے فرمایا بزرگوں کتھوں تشریف لے آئے ہو؟ آپ نے فرمایا یمن وچوں آیا۔ فاروق اعظم فرمان لگے واہ واہ اسی سنی خبر کہ یمن وچ ساڈا ایک ساتھی سی، اس نو اسود انسی آگے چھٹیا تے رب نے انہوں آگے چوں ایویں محفوظ کیتا جویں ابراہیم علیہ السلام نو محفوظ کیتا۔ آپ نے فرمایا ہاں وہ دا نام ابو مسلم خولانی۔ اقبال کہندا پردوں میں چھپا ہو تو چشم بینا دیکھ لیتی ہے، اور زمانے کی طبیعت کا تقاضا دیکھ لیتی ہے۔ فاروق اعظم پہچان کے فرمایا تسی ابو مسلم خولانی ہو؟ تو انہوں قسم لگے تسی ہو ابو مسلم خولانی؟ فرمایا ہاں میں ابو مسلم خولانی ہوں۔ فاروق اعظم نے جڑی گل کی تھی فرمایا یا اللہ تیرا شکر کہ تم انہوں ابو مسلم خولانی دی زندگی زیارت کروا دیتی، ختم نبوت دا پہرا دے کے آ رہے،
ختم نبوت دا جناب کام کر کے آ رہے تھے، فاروق اعظم رشک کر رہے، ناز کر رہے، یا اللہ تیرا شکر کہ تم انہوں اس بندے دی زیارت کروا دیتی۔ اور رشک کر رہی دنیا کہ ایسا خادم حسین رضوی دا جنازہ پڑھیا، جنازہ پڑھن دی حد تک نہ رہو، اس مشن دے نال کھلو جاؤ، اس مشن دے نال ڈٹ کے جناب ساتھ دیو، چاہے سانو جان دینی پہ جائے، چاہے سانو مال دینا پہ جائے، اسی دین واسطے حاضر ہاں، ہر دم حاضر ہاں۔ کوئی بندہ ہے نا کہ مولوی سیاست تے جا گئے، سیاست تے بڑا بھیڑا کام ہے، سیاست ہن اے مسیح تے اللہ نہ کرے، اللہ نہ کرے ایتھے کوئی شراب شروع کر دے، زنا شروع کر دے، معاذ اللہ ثم معاذ اللہ، ایتھے کوئی جوا شروع کر دے تو کی آکھو کہ مسیح خراب ہے، نکلو باہر چلیے، اینج کدی نہیں ہونا۔ وہ جڑا بندہ غلط کام کر رہا ہوئے گا نا، انہوں جتیاں مار کے باہر کڈاں گے، انہوں بھی باہر کڈاں گے، پھر شراب بھی چاہ کے باہر سٹاں گے، زنا دا کام بھی بند کریں گے۔ وقتی طور تے شراب نو ہاتھ لگے گا، جوئے دے پتیاں نو ہاتھ لگے گا، شطرنج نو ہاتھ لگے گا، اس ویلے ہاتھ لگے گا، گندا ہوئے گا، لیکن انہوں چاہ کے باہر سٹاں گے، کیوں اسا مسیح نو پاک کرنا ہے۔ سیاست مقدس مشن سی انبیاء دا، اگر کسی آ کے گندا کیتا تے انہوں پاک نہیں کرنا، انہوں صاف نہیں کرنا، ان ترکیاں چھڑ دئیے تے اے آگ دے رویے جناب گندا ہو گیا۔ اے مقدس مشن انبیاء دا، جویں وہ وراثت علم لبیا نا، ایویں وراثت سیاست اور حکومت بھی لبی۔ اور اگر حکومت مولوی نہیں کرن گے تو دین طاقتور کیویں ہوئے گا، دین مضبوط کیویں ہوئے گا۔ اے نمازاں صرف پڑھن دا نا تو دین نہیں ہے نا۔ اقبال نے آکھا زندگی انسان کی ایک دم کے سوا کچھ بھی نہیں، دم ہوا کی موج ہے رم کے سوا کچھ بھی نہیں، گل تبسم کہہ رہا تھا زندگانی کو مگر شمع بولی گریہ غم کے سوا کچھ بھی نہیں، اور راز ہستی راز ہے جب تک کوئی محرم نہ ہو، کھل گیا جس دم تو محرم کے سوا کچھ بھی نہیں۔ ہن راز کھلیا پیا نا، گل اندر دی سی، لیکن ہن انڈیا بھی رولا پا رہے کہ پاکستان تے دیوالیہ ہو گیا۔ جدو راز نکل گیا تو پھر نکل گیا، پھر راز نہیں، چاہے ایک بندے نے دس دیتا نا کہ جناب میرا راز ہے، پھر وہ اقبال کہتا ہے راز ہستی راز ہے جب تک کوئی محرم نہ ہو۔ جدو تک کوئی محرم راز نہیں ادو تک تے راز راز ہے، لیکن جدو کسی نے دس دیتا کھل گیا جس دم تو محرم کے سوا کچھ بھی نہیں، پھر وہی خیال ہوتا ہے کہ وہ فلانے نے راز دسیا کدھر کھول نہ دے، وہ فلانے نے دسیا کدھر کھول نہ دے، پھر وہ محرم ہی رہ جاتا ہے۔ وہ راز کھلیا تو جناب ہن انڈیا شور مچا رہا، پاکستان دیوالیہ ہو گیا، بولتے سچ رہا، پاکستان دیوالیہ ہویا پیا، لیکن انہاں نوں خیال نہ آیا کہ ساڈی عوام لٹ گئی، ساڈی عوام مر گئی، ساڈی عوام رول گئی۔ میرے نبی نے فرمایا میرے ایک امتی دی جان کعبے تو ود کے قیمتی، اتنی قیمتی جاناں رول رہیاں، بے جا جناب قتل کیتیاں جا رہیاں، لوگ خودکشیاں کر رہے، بھوک نال مر رہے، لیکن کسی نو خیال کو نہیں، کسی نے ٹینشن ہی کو نہیں۔ کیوں؟ انہاں دے کتے بھی ملائیاں والا دودھ پیندے ہیں، انہاں دے کتے بھی کریمہ کھاندے ہیں، انہاں دیاں زنانیاں دے میک اپ دا سامان جہازاں چاہندا، انہاں جناب کھان پین دا، ناشتے دا تے رات دے ڈنر دا، لنچ دا سارے سامان انہاں دے جہازاں تے ہیلی کاپٹراں چاہندے ہیں۔ انہاں نوں کتھے عوام دی فکر، کتھے جناب انہاں نوں عام بندے دی ٹینشن ہونی۔ ٹینشن تانوں تے مینوں آپ لینی پینی ہے تے اپنی نہیں دین دی۔ جس ٹائم اساں دین دی ٹینشن لے لئی نا، اساں سوچ لیا کہ دین تے اوکھا ویلا آ گیا، حضور دی ناموس تے اوکھا ویلا آ گیا، ہن اساں میدان وچ آنا۔ دسو 14 صدیاں وچ کوئی ایک لمحہ ایسا ہوئے جدو دین تے آسان وقت آیا ہوئے، 14 صدیاں وچ کوئی ایسا لمحہ نہیں گزریا جدو دین تے آسان وقت آیا ہوئے، لیکن اسی سب کچھ بلا دیتا۔ امام اعظم حضرت اسماعیل بن حماد فرماتے ہیں میرے دادا جان نو روڑی تے کھڑا کردے سن، روڑی تے۔ امام اعظم ابو حنیفہ بڑے بڑے محدث، بڑے بڑے شیخ الحدیث، ہزارہ علماء دے استاد، 2000 استادہ کول تے امام اعظم خود پڑھے سن، 2000 استادہ تو ود سن آپ دے، اتنے استادہ کول پڑھیا، اتنے شاگرد تیار کیتے، امام محمد تے امام ابو یوسف جیسے، امام سفیان ثوری جیسے، تے جناب حضرت عبداللہ بن مبارک جیسے، امام شافعی دے استاد امام اعظم ابو حنیفہ تیار کیتے، اتنے وڈے وڈے جناب مجدد آپ نے تیار کیتے۔ اس بندے نو روڑی تے کھڑا کردے سن، تو روڑی تے کھڑا کر کے امام اسماعیل بن حماد فرماتے ہیں روزانہ 10 کوڑے مارتے سن، روزانہ مارتے سن۔ تو پھر جیل جناب سٹ کے آپ دا جنازہ بھی جیل چ اٹھیا۔ امام احمد بن حنبل آپ نے کوڑے کھانے ساری زندگی گزار دیتی۔ امام مالک دیاں باواں اٹھا نال بن کے نا اس دین واسطے، ایسے دین واسطے اٹھا نال بن کے اٹھ چلا دیتے، آپ دیاں باواں جسم تو جدا ہو گئیاں، اس کے باوجود آپ نے اپنے واسطے کوئی کام نہیں کیتا، آپ نے سارا کام دین واسطے کیتا۔ حضرت علامہ سید کفایت علی کافی دے سارے جسم تے اگلے استری پھیری، پھر نمک تے مرچاں دے اوتے لیپ کیتا، لیکن آپ نے کام دین دا کیتا۔ اور اس حال دے اندر بھی جدو آپ نو پھانسی دین لگے سن تے آپ نے مسلمانوں نو ویکھیا تے مسلمان بڑے بے حال، بڑے پریشان۔ آپ نے فرمایا مینوں اس گل دا غم نہیں ہے کہ میرے جسم تے استری پھیر گئی، نہ اس گل دا غم ہے
کہ میں نے پھانسی تے لٹکا دیتا جائے گا. آپ نے فرمایا بس ایک ٹینشن میں نال لے کے جا رہے ہیں کہ مسلمان انگریز نو تسلیم کر کے بہ گیا, مسلمان انگریز دی سوچ لے کے بہ گیا, ٹھڈا ہو کے بہ گیا. مسلمان تیرا کام ہے غیرت کرنا, تیرا کام ہے جاگ جانا, تیرا کام ہے بیدار ہو جانا, کلمہ حق بلند کر دینا. مدد کرنا رب دا کام ہے اور رب مدد فرماندا. جو مخلص ہو کے اس دین واسطے نکلدا نا رب دی مدد ضرور فرماندا. لیکن جڑا سوچے کہ میں نہ بھی ٹریا تے ٹینشن کو نہیں, یاد رکھ ٹینشن تینوں ہجے نہیں ہوئے گی, لیکن سال بعد 2 سال بعد 4 سال بعد تینوں ایسا پتہ لگے گا نا, ایسا پتہ لگے گا جدو ایتھے کھتی ہے جا کے پولا پیا نا ادو تین سمجھ لگے کہ وہ مولوی کہندے سن دین دے نال کھلو جاؤ, وہ مولوی کہندے سن خادم حسین رضوی دے مشن تے کھلو جاؤ, وہ مولوی کہندے سن, مولوی یاد کراندے سن تواڈے ایٹم نو گروی رکھن لگے, تواڈا ملک ختم. ایٹم گروی رکھ دیتا تے ملک ختم, بیڑا غرق, ہر شے فارغ, ہر شے ختم. کیڑی سوچ لے کے بیٹھے ہو؟ پاکستان زندہ باد, پاکستان زندہ باد. اقبال کہندا ہے ان تازہ خداؤں میں بڑا سب سے وطن ہے, جو اس کا پیراہن ہے وہ مذہب کا کفن ہے. چھڑے پاکستان زندہ باد, پاکستان زندہ باد دے نعرے لاندے رہے, لیکن اسلام زندہ باد دا نعرہ کسی نے لایا؟ اج نہ پاکستان رہا نہ پاکستان نہیں رہا, سب ختم ہو گیا. اٹھو, اج اٹھو, اسلام زندہ باد دا نعرہ لاؤ, اسلام دے واسطے کم کرو, اسلام نو طاقت دیو, دین نو طاقت دیو. ویکھو پھر بہاراں پاکستان بھی سنوردا تے ہر شے سنوردی. بڑی ڈاڈی گل, ان تازہ خداؤں میں بڑا سب سے وطن ہے. اقبال کہ یہ جڑے خدا پوج رہے ہیں نا, جڑے بت پوج رہے ہیں, انہاں وچوں سب تو وڈا بت ہے وطن دی محبت ہے. جس بندے دل وچ وطن دی محبت آ گئی, جو اس کا پیراہن ہے وہ مذہب کا کفن ہے. جس صرف وطن کیتا نا پاکستان زندہ باد, پاک سرزمین شاد باد, انہوں اسلام یاد نہ رہا. اقبال آندا ہے او تے مذہب واسطے موت بن گیا. تے مذہب واسطے موت اسا نہیں بننا, مذہب نو اسا عزت دینی, مذہب نو اسا طاقت دینی, مذہب نو اسا بلندی اور عروج دینا. اللہ رب العزت تو دعا کرو, اللہ رب العزت سانو اپنی ساری زندگی حضور علیہ الصلوۃ والسلام دی وفا وچ گزارن دی توفیق عطا فرمائے. اللہ رب العزت ساڑیاں نسلاں نو بھی گندے لوکاں تو محفوظ فرمائے. اور یاد رکھو داتا علی جویری رحمۃ اللہ علیہ فرمائے ان صحبت الاشرار تورث سوء الظن بالاخیار. فرمایا گندے لوکاں دی صحبت اپنے وڈیاں دی بندے دے دل وچ بدگمانی پیدا کر دیندی. بندہ سمجھدا اعلی حضرت بھی ایویں سن, امام اعظم بھی ایویں سن, امام مالک بھی ایویں سن. گندے لوکاں دی صحبت تو بچو. ہر وہ گندا بندہ جدے وچ ذرا جی انج دین دے بارے چ اچھی نیویں گل نظر آئے نا, دین نو ٹچ دے رہے ہیں. جڑا نظر آوے کہ دین نو ٹچ دے رہا انہوں جناب رگڑ کے رکھ دو. انہوں آکھو ساڑھا تیرے نال تعلق بہت سادہ سے اصول دوستی کو سر اپنا, جو ان سے لا تعلق ہو ہمارا ہو نہیں سکتا. ساڑھی نسبت حضور واسطے, ساڑھا تعلق حضور واسطے, ساڑھا مال حضور واسطے, ساڑھی اولاد حضور واسطے, ساڑھی جان حضور واسطے, ہر شے حضور واسطے. اساں حضور تو سوا کدھر تک ہی نہ سکتے, کدھر ویکھ ہی نہ سکتے. اور مولا جامی نے فرمایا نا چوں سوئے من گزر آری من مسکین زناداری فدائے نقش نعلہ ند کنم جاں یا رسول اللہ. یا رسول اللہ تہاڈی ذات تے بڑی وراء الورا, تہاڈا نالین مقدس بڑا وراء الورا. یا رسول اللہ تہاڈی جتی جس زمین تے لگی نا اس زمین تے جو نقش بنیا, جو ٹھپا بنیا, یا رسول اللہ جامی دی جان بھی اودے تو قربان, جامی دی عزت بھی اودے تو قربان. اسی تو حضور دے قدماں دی خاک دے جناب نوکر, اسی حضور دی قدماں دے خاک دے تابعدار, اسی حضور دی قدماں دی خاک دے فرما بردار. ساڈی جان اس خاک تے قربان جتوں حضور علیہ الصلوۃ والسلام دی سواری گزری. ساڈی جان اس خاک تے قربان جنوں نسبت میرے آقا نال نصیب ہو گئی. تے ساڈے قائد نے اعلان کیتا کہ اگر عوام نو سہولت نہ دتی گئی اور اے گندے ہتھ کنڈے استعمال کرنا چھڑ نہ دتا گیا, اے ایٹم نو گروی رکھنا, جناب ملک نو دیوالیہ کرنا, ملک دا مال لٹنا, پیسے کھانا, ساڈے قائد نے اعلان کر دیتا. آپ نے فرمایا اگر کم چھڈے نہ گئے تو اسی پورا ملک احتجاج کریں گے, پورا ملک بند کر دیں گے, ہر شے جناب بند کر کے دساں گے کہ اسی کوئی قرضے قبول نہ کر دے, اسی کوئی ٹیکس قبول نہ کر دے. اے ملک دا بیڑا غرق ہونا اسی قبول نہیں کر سکتے. اسی اے ملک ساڈے بزرگاں بڑا مشکل نال لیا, بڑی مشقت بڑی محنت نال لیا اور کلمے دے نا تے لیا. اسی ایویں اس ملک نو اجڑن نہیں دے سکتے, اجڑدا ویکھ نہیں سکتے. اس واسطے قائد نے اعلان کیتا, اور قائد دے اعلان تے ساڈے سارے لبیک آلیاں دی لبیک ہے. جویں ہی قائد نے اعلان کیتا میدان چاہنا ہے, اسی میدان چاہن نو تیار ہاں, کیونکہ اساں ملک دی حفاظت اندر والے خطریاں تو بھی کرنی تے باہر والے خطریاں تو بھی کرنی.
اجے اسی باہر تے جا نہیں سکتے، بارڈر پار اجازت نہیں، کیونکہ بارڈر پار تے افواج پاکستان جا سکتی نا، اسی فی الحال اندر کام کر سکتے ہیں، تے اندر جتنا ہو سکتا نا اسی اتنا کریے۔ ہو اتنا سکتا ہے کہ انسان اپنی جان دے دے، انسان دی اپنی ملکیت ہے نا، ہو اتنا سکتا ہے کہ انسان اپنی ملکیت جو چیز ہے وہ پیش کر دے، ساری ملکیت ساری جان ہے اسی پیش کر دئیے، یا رسول اللہ تواڈے دین واسطے، تواڈی ناموس واسطے، تواڈے عزت واسطے ساری جان حاضر ہے، تو جان پیش کر کے اسی میدان چاہ جائیے۔ رب کامیابیاں عطا فرمانا اللہ، رب پھر جناب فتح و نصرت عطا فرماندا، اللہ رب العزت سن ساریاں نوں حضور علیہ الصلوۃ والسلام دی محبت عطا فرمائے، وفا نصیب فرمائے، وما علینا الا البلاغ المبین۔